درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، رمضان المبارک دا آخری روزہ ہے اور آخری خطبہ جمعہ ہے، اور اس آخری روزے اور خطبہ جمعہ دے اندر میں احباب دے سامنے فکر آخرت دے حوالہ دے نال گزارشات کرا گا کہ انسان جو بھی اس دنیا دے اندر آیا ہے، زندگی پائی ہے تو نال موت بھی ضرور آئے گی۔ جس دی زندگی ہے اس دی موت بھی نال ضروری ہے، اور موت ایک ایسا اٹل فیصلہ اور حقیقت ہے اللہ دی طرفوں کہ اس موت دا کوئی شخص انکار نہیں کر سکتا۔ تو اس واسطے انسان دنیا دی زندگی اپنی غفلت دی زندگی نہ گزارے، دنیا دی زندگی ان دے اندر ہر وقت ہر لمحے دے اندر انسان اپنی موت نو یاد رکھے۔ زندگی تو بعد انسان دی موت تو لے کے اگے دا جو منظر ہے وہ انسان واسطے شروع ہو جاتا ہے۔ اگر دنیا دی زندگی اچھے کام دے اندر گزاری ہے تو اس دی موت تو ہی اس نو جزا ملنی اللہ دی طرفوں شروع ہو جاندی ہے۔ تے اگر زندگی کھیل تماشے انہیں زندگی دا بد نصیب انسان نے صرف دنیا کمان دا ہی مقصد سمجھے ہے تو حضرات پھر یاد رکھ لو، دنیا کما کے ساڈے بڑے بھی اس دنیا تو چلے گئے۔ آج دکانوں تے بیٹھ کے کاروبار کرنے والوں آخرت تو غافل رہ کے اور اپنی موت نو فراموش کر کے نہیں خوف دل دے اندر اللہ دا، نہیں ڈر دل دے اندر اللہ دا، جمعے دا خطبہ ہوئے یا جمعے دی نماز ہوئے، جس قسمت دے مارے انسان نو رمضان دے مہینے دے اندر بھی اس بات دا خیال نہ آئے کہ مینو اللہ نے بھیجیا دنیا دے اندر کادے واسطے، اور میں کنہ دھندیاں دے اندر اپنی قیمتی زندگی برباد کری جا رہا۔ حضرات وقت آئے گا، موت دا فرشتہ جس وقت انسان کو پہنچے گا، اینو آخرت دیاں سزاواں اندے اکھاں دے سامنے جدو کر دے گا، ادو آکھے گا اللہ مینوں تھوڑی جی مہلت دے دے تے میں نیکوکار بن کے تے پھر تیرے کو آواں، لیکن حضرات اس وقت مہلت نہیں ملے گی۔ تو اس واسطے زندگی دا انسان ہر وقت سمجھے کہ میری زندگی دا اے جے جمعہ پڑھنا آیا تے شاید آخری ہوئے،
نماز پڑھنا آیا تو شاید میری زندگی دی آخری نماز ہوئے، قرآن دی تلاوت کردا ہے تو شاید میری زندگی دا ایک قرآن نو پڑھنا، قرآن دی تلاوت کرن دا موقع ہی اللہ نے آخری میسر فرمایا ہے۔ اللہ دا ذکر کردا ہے تو یہ ذہن وچ بٹھایا کر کہ شاید میرا اللہ دا ذکر کرنا آخری موقع ہی اللہ نے مینوں عطا فرمایا ہے۔ موت برحق ہے، اند تو غافل رہنا، عقل مند انسان موت تو غافل نہیں رہ سکتا، تے جیڑا اپنی موت تو غافل نہیں، موت نو یاد کردا ہے، او اللہ دی بغاوت، اللہ دی نافرمانی کر کے اپنی دنیا دی زندگی برباد بھی کر کے نہیں جا سکتا۔ حضرات اللہ دے قرآن تے ذرا غور فرمانا، وقت تھوڑا ہے، میں تینوں موت تو لے کے آج قبر دے ایام تک پہنچانا چاہنا۔ دو ہی طبقے نے، یا نیک ہے یا بداں دا طبقہ ہے، یا اللہ دی فرما برداری کرن والیاں دا ٹول ہے، یا رب دی نافرمانی کرن والیاں دا ٹبر ہے، یا اللہ دے حکماں دے اپنی زندگی گزارن والے انساناں دا ٹول ہے، یا رب دی بغاوت دے نافرمانی کرن والیاں دا ٹول ہے، یا نماز پڑھن والیاں دا ٹول ہے، یا بے نماز رہن والیاں دا ٹول ہے۔ دو ہی طبقے نے، ایک باغیاں دا طبقہ ہے، ایک اللہ دے فرما برداراں دا، اور اللہ نے دوواں واسطے ہی قبر بھی دوواں واسطے، قبر اندر نیک بھی جانا ہے، بد بھی جانا ہے، قبر اندر نمازی بھی جانا ہے، بے نماز بھی جانا ہے۔ حضرات اگر نمازی ہے تے موت اللہ بہتر دے دے گا، اگر نمازی ہے تے قبر اندر اللہ سکون عطا فرمائے گا، اگر بے نماز غافل رب دا باغی ہے انہوں قبر اندر بھی مارا، انہوں کل قیامت دے دن میدان محشر اندر بھی ان دے واسطے ضلالت ہوئے گی، اور قیامت نو جہنم دی آگ ان دے واسطے جل رہی ہے تے تیار ہے، قبر بھی ہر شخص نو آوازاں لگا رہی ہے، اور جہنم دی آگ بھی اس بندے واسطے تیار ہے جیڑا باغی تے رب دا نافرمان ہے، اور جس کملے نے صرف دنیا ہی سمجھ لیا ہے، دنیا کمانا اپنی زندگی دا مقصد بنا لیا ہے، نہ انہوں اپنے باپ دی موت یاد آئی کہ میرا باپ کماندہ فوت ہو گیا ہے، نال کچھ نہیں لے کے آیا، نہ اس بے نصیب نے سمجھیا میرا بھائی فوت ہو گیا ہے، نال کچھ نہیں لے کے گیا، میرا یار سجن فوت ہو گیا ہے، جاندیاں کچھ نہیں نال لے کے گیا، جانا اسا بھی خالی ہاتھ ہے۔ آؤ اللہ دے قرآن تے ذرا غور فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ كل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، بے شک دیتے جان کے بدلے ہر ایک نو پورے دے پورے قیامت دے دن۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ،
جیڑا جہنم دی آگ تو دور کیتا گیا جنت دے اندر داخل کیتا گیا وقت فاز او بندہ کامیاب ہو جائے گا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ دنیا دی زندگی نہیں پیدا مگر تو کے دا اللہ دا قرآن بے شمار مقامات موت دا ذکر کردہ کہ موت برا کے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پیارے جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے انج ایک دن کندیاں تے اللہ دے نبی نے اپنا ہاتھ مبارک رکھے آئے تے آپ فرما دینے عبداللہ کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل عبداللہ پیارے دنیا دی زندگی ایک مسافر دی طرح گزار لے دنیا دی زندگی مسافر دی طرح گزار انج گزار جی میں کوئی مسافر گزر جاندہ ہے تے جناب حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سر لوگوں جدو رات دا ٹائم ہو جائے تے اپنے واسطے صبح دا انتظار نہ رکھیا کر کی پتہ ہے صبح آل تو پہلے تیرے تے موت ہی آ جائے فرمایا رات دا وقت ہو جائے صبح دا انتظار نہ کریا کر دن چڑھ جائے تے پھر رات دا انتظار نہ رکھیا کر پتہ نہیں اے رات تیری کار اندر یا رات تیری قبر دے اندر آ جائے آپ فرماندے نے لوگوں اپنی صحت نو بیماری آن تو پہلے غنیمت جان لاؤ اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان لاؤ اللہ نے صحت دیتی ہے تے صحت دے اندر اعمال کر کے رب نو راضی کر جا اللہ نے زندگی عطا کی ہے تے اس زندگی اندر نیک عمل کر کے اپنے رب نو راضی کر کے چلا جا موت آ گئی پھر بندہ پچھتائے گا اور صحت تو بیماری آ گئی تے بندہ پھر بھی پچھتاندہ رہندہ ہے اللہ پاک نے اپنے قرآن دی اندر موت دا اتنا کثرت نال ذکر فرمایا ہے اللہ فرماندے نے کل من علیہ فان کل من علیہ فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ فرمایا ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے رہن والی ذات ہے اللہ احکم الحاکمین دی ذات ہے کدھر اللہ فرماتے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ مکے دے کافر ایک دن کہہ لگے او محمد دا راہ چھڑ دیو کنی کو دیر نے زندہ رہنا ہے مر جائے گا ساڑی جان چھٹ جائے گی ہائے اللہ میری توبہ او نا بد نصیبہ نو اے تے پتہ ہی نہیں نا کہ جس محمد دے بارے اے کہہ رہنے او نبی تے لوگا واسطے رہنما بن کے آئے ہے
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوبہ جڑے تینوں کہہ رہے نے مر جائے گا جان چھٹ جائے گی اینا تے بھی موت آنی ہے اگر موت تو آڈے تے آنی ہے تے موت اینا تے بھی آنی ہے اینا کوئی ہمیشہ تے زندہ نہیں رہ جانا فرماندے نے نبی ولی ہر عالم فاضل نبی ولی ہر عالم فاضل تے گزرے نے چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے کہ قبری کرن دے رے نسیاں پجیاں جان نہ دے نسیاں پجیاں جان نہ دے تے دارو موت نہ کوئی نیکی کرو کمالو تقوی بدلہ لے سو سوئی اے چار دہاڑے کوئل واسا بندیا اے چار دہاڑے کوئل واسا تے اڑ کے تو جانا کر کچھ فکر قبر قیامت ایتھین تا ٹھکانا نسیاں پجیاں جان نہ دے نسیاں پجیاں جان نہ دے تے دارو موت نہ کوئی نیکی کرو کمالو بدلہ لے سو سوئی فرمایا اینما تکونو یدرکم الموت ولو کنتم فی بروج مشیدہ او بندیا موت تو نٹ کے موت تو ڈر کے کتھے چلا جائیں گا فرمایا تو بند گنبتاں وچ بھی چلا جائے زمین دیاں تہواں وچ بھی چلا جائے جدو تیری موت دا وقت آنا ہے اوتھے بھی فرشتے تیرے پیچھے ہی پہنچ جانا ہے موت برہا کے آنی ہے اللہ دے پیاریاں تے بھی آئیے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام دے سوا جنہیں نبی آئے نے سارے اس دنیا تو تشریف لجا چکے نے ایک وقت آئے گا اللہ پاک نے حضرت عیسیٰ علیہ السلام نو زندہ آسمان تے بلایا لیکن قرب قیامت اینا تے بھی موت آگے ہی رہنی ہے اس واسطے میرے بھائی اللہ دے نبی جناب حضرت موسیٰ علیہ السلام اللہ پاک نے اینا کول اپنا موت والا فرشتہ بھیج دیتا ہے کہ جا میرے موسیٰ دی روح قبض کر کے لیا فرشتہ پہلے نبیانو اطلاع دیمدہ ہے کہ تیرا مرنو جی کر دے اللہ کل جانو جی کر دے یا دنیا وچ رہنو اجے جی کر دائے ہر بندے کو لوئے نہیں پوچھیا جاندہ لوگو اللہ اپنے نبیانو صرف پوچھ دے باقی جندہ موت دا وقت مقرر ہے نہ فرشتہ پوچھ دے نہ پوچھن دیا ضرورتانے جناب موسیٰ علیہ السلام دے کول رب دا
فرشتہ موت والا آیا ہے، جناب اللہ دے نبی جی تیار ہو جاؤ، میں تواڈی موت دا پیغام لے کے آیا، اللہ دی طرف موت دا سنیا لے کے آیا۔ آئے انسانی شکل بن کے نے تے جناب موسیٰ علیہ السلام نے غصے وچ اللہ دے اس فرشتے موت والے نو زور دی تھپڑ مارے ہے۔ بڑی جلالی طبیعت سی اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی، زور دی تھپڑ مارے ہے، رب دے فرشتے دی آنکھ دا ڈیلا نکل جاندہ ہے۔ رب دا فرشتہ رب کول موت والا جاندہ ہے، اللہ آج کیڑے بندے کول پیجے ہے، انہیں تے تھپڑ مارے ہے تے میری آنکھ گڑ دیتی ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے فرشتے جا دوبارہ میرے موسیٰ نو پوچھ گیا کہ دنیا تے رہنو اجے دل کر دے، اجے دنیا تے زندگی گزارن نو دل کر دے تے ایک بیل دی پشت تے اپنا ہاتھ رکھ دے، جنہیں پیاریا تیرے ہاتھ تھلے والانگے، میں رب اونی زندگی ہور عطا کر دے مانگا۔ تے اللہ دا فرشتہ آ جاندے جناب موسیٰ علیہ السلام نو آمدے کہ رب نے فرمایا اگر دنیا تے ہور رہنا چاندے ہو تے پھر بیل دی پشت تے ہاتھ رکھو، اللہ انہیں سال زندگی اور عطا کر دے گا۔ جناب موسیٰ علیہ السلام آمدے نے انہیں سال زندگی ملن تو بعد، انہیں سال عمر ملن تو بعد پھر کی ہوئے گا تے رب دا فرشتہ کہندہ ہے اللہ دے نبی پھر او ہوئی ہوئے گا جو پہلے لوگا تے ہو گیا، پھر بھی موت یہ موت پھر بھی آنی ہے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام آمدے نے پھر بھی موت آنی ہے تے پھر میں ہوں نہیں تیار ہاں، لیکن اللہ میری ایک خواہش ہے، اللہ میری ایک آرزو ہے، میں آخری ویلے بیت المقدس کی زیارت کردہ ہوا، بیت المقدس میرے سامنے ہوئے تے موت آ جائے، فرمایا میرے موسیٰ اے ہو جائے گا انج ویکتے بیت المقدس تیریاں اکھان دے سامنے آ جاندہ انج بیت المقدس سامنے آیا تے موت والا فرشتہ اللہ دے نبی جناب موسیٰ علیہ السلام دی روح قبض کر کے چلا جاندہ ہے۔ حضرات پتہ لگیا کل نفس ذائقۃ الموت، مرنا ہی مرنا ہے۔ نبی موسیٰ دنیا تو چلے گئے نے، اللہ فرماندے نے قل ان الموت الذی، قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، میرے محبوبہ انہوں کہہ دیو جڑے موت تو نٹھ دے پھر دینے اے موت تو انہوں ملنی والی ہے، تے نال اگلی گل بھی سمجھا دے او لوگوں موت بھی ملن والی ہے، تے موت تو بعد پھر تسی اس عالم الغیب رب دے دربار وچ پیش بھی ہون
والے ہو لوگوں موت برا کے ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے موت دا جام پی کے رہنا ہے ایک عربی دا شاعر بول دا ہمدہ الموت قدہن کل نفس شاربوہا والقبر بابل کل نفس داخروہا فرمایا موت ایک ایسا جام ہے جنہوں ہر بندے نے پی کے رہنا ہے تے قبر ایک ایسا دروازہ ہے جس دروازے تو ہر بندے نے داخل ہو کے ہی رہنا ہے میرے بھائی میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر اپنے پیاریاں دے موت دے غم بڑے ویکھے نے آج موت دا غم تے تمہیں ویکھ رہا ہے کدھرے باپ اپنے بیٹے دی موت دا غم ویندا ہے کوئی ماں اپنی بیٹی دی موت دا غم ویندی ہے کوئی بہن اپنے ویر دی موت دا غم دیکھ رہی ہے کوئی میاں بیوی اپنے خامد دی موت دا غم دیکھ رہی ہے تے کوئی خامد بیوی دی موت دا غم دیکھ رہے ہے کوئی استاد اپنے شاگرد دی موت دا غم دیکھ دا کوئی شاگرد اپنے استاد دی موت دا غم دیکھ دا کوئی مقتدی اپنے امام خطیب دی موت دا منظر دیکھ دا کوئی خطیب اپنے مقتدی دی موت دا منظر ویندہ میرے تے تواڈے پاک پیغمبر نے اپنے چاچے دی موت دا غم بھی ویکھے آئے میرے نبی نے اپنی والدہ دی موت دا غم دیکھے آئے حضرات گجرا والے دیو باسیو اللہ دے نبی دی عمر 8 سال دیئے تے اپنے دادا عبدالمطلب دی موت دا غم بھی ویکھے آئے موت آئیے آپ دی زندگی اندر انج جنازہ اٹھے ہے سردار عبدالمطلب دی 4 پائی اٹھان والیاں چودھری سردار نے وڈیرے نے رب دسنا چاہندہ اے لوگو موت دا وقت آیا چودھری تو نہیں ٹال دا موت دا وقت آیا سرداراں تو نہیں چل دا ادھر سردار عبدالمطلب دا جنازہ جا رہے ہیں لوگاں نے کندھے آتے چکے ہیں تے میرے نبی دی عمر 8 سال دیئے بچے نے تے جنازے دے نال میت دے نال دوڑ دے جاندے نے تے نال اللہ دے نبی اپنے دادے دی میت ویکھ کے روندے جا رہے نے غم ویکھے آئے میرے آقا نے اپنے دادا عبدالمطلب دی موت دا لوگوں غم دیکھے آئے میرے پاک پیغمبر نے اپنے چاچا ابو طالب دی موت دا غم ویکھے آئے میرے تیرے محبوب پیغمبر نے اوے بیٹیاں دے غم دیکھنے والے ہو بیٹیاں دے صدمے زندگی اندر دیکھن والو میرے تواڈے نبی نے اپنی بیٹی زینب دا غم موت دا ویکھے آئے میرے تے تواڈے پاک پیغمبر نے رقیہ بیٹی دی موت دا غم ویکھے آئے میدان بدر اللہ نے فتح عطا فرمائیے بڑیاں خوشیاں نال میرا نبی میرے نبی دے صحابہ مدینے وچ لوگوں داخل ہو رہے ہیں اے اللہ دیاں مرضیاں رب خوشیاں بھی دکھا دیندا ہے اللہ خوشیاں وچ غمیاں بھی پا دیندا ہے
لوگوں ویندے ہو کدھرے براتا جا رہی نے کوئی کارے ایک بیٹے دی برات چلی جاندی ہے نال دجے پاسے دجے بیٹے دا جنازہ تیار ہو جاندا ہے ایک کوئی کارے ایک بیٹی دی برات کر آ جاندی ہے تے دجی بیٹی دا کر وچوں جنازہ اٹھ جاندا ہے اے اللہ ہی خوشیاں وکھاندا ہے زندگی دے اندر اللہ ہی غمیاں دکھاندا ہے میرے نبی نو رب خوشیاں بھی وکھائیاں اللہ غمیاں بھی پہنچا رہے ہیں میرے بھائی ادھر خوشیاں نے بدر دیاں ادھر میرے آقا مدینے خوشیاں نال پہنچے نے جدو اللہ دے نبی مدینے قدم رکھے آئے تے آپ نو خبر مل جاندی ہے اے محبوبہ تواڈی بیٹی رقیہ جنوں بیمار چھٹ کے چلے گئے سو اللہ دے رسول جس بیٹی نو بیمار کر چھٹ کے گئے سو عثمان نو خدمت واسطے لا گئے سو اللہ دے رسول او بیٹی دے فوت ہو گئی ہے بیٹی رقیہ رب نو پیاریاں ہو گئیاں نے انہاں دا تے جنازہ بھی پڑھیا گیا ہے اللہ دے نبی تواڈی بیٹی نو تے قبر دے اندر دفن بھی کر دیتا گیا ہے میرا نبی آیا خوشیاں نال جدو بیٹی دا غم سنے نبی پاک دیاں اکھان دے آنسو ڈل گئے نے لوگوں موت برحقے اپنی بیٹی دی قبر تے آقا چلے گئے دعا کر رہنے حضرات بیٹیاں والو ادو میرے نبی دی کفیت کیا ہوئے گی جس بیمار بیٹی نو نبی چھڑ کے گیا ہے آکے اس بیٹی نال گل بھی باپ نہ کر سکیا اللہ نے مول دائی نہ دیتیا پھر وقت آیا میرے پاک پیغمبر دی دوسری بیٹی سیدہ رقیہ ام کلثوم نبی نے اپنی تیسری بیٹی دی موت دا لوگوں غم ویکھے آئے اپنی تیسری بچی دی موت دا صدمہ تے غم میرے پیغمبر نے دیکھے آئے جدو قبر اندر آپ دی بیٹی ام کلثوم نو دفن کیتا جا رہا ہے اوے بچیاں والو پہنا والے ہو بیٹیاں دے صدمے ہر باپ برداشت نہیں کر سکدا میرا نبی دے پھر رحمت للعالمین پیغمبر ہے انج بیٹی ام کلثوم دا جنازہ پڑھیا گیا ہے قبر تیار ہو رہی ہے تے میرے آقا اپنی بیٹی دی قبر دے کول بیٹھے نے بار بار قبر وال نبی نظر مار دائے اکھا ڈل جاندیا نے اللہ دے رسول رو لگ پیندے نے آگر دفنایا واپس چلے گئے نے تے ایک دل سیدہ فاطمہ اپنے ابا جان نو کہہ دیا نے اے میرے ابا جان میں نو اپنی میری پہل ام کلثوم دی قبر تے ہی لے جاؤ باپ بھی نالے بیٹی بھی نالے باپ بھی نالے باپ میرے محمد مصطفیٰ نے اپنی بیٹی فاطمہ نو نالے آئے تے اپنی بیٹی ام کلثوم دی قبر تے آ بیٹھے نے اللہ دے نبی بھی بیٹھے نے تے فاطمہ اپنی ماں جمی پہل ام کلثوم دی قبر نو پھر دیا نے اور لوگوں کیا سما ہوئے گا جدو پین اپنی پین دی قبر تے بیٹھی ہے تے آج پین بول دی بھی نہیں نظر تے نہیں آ رہی پر صدمہ غم بڑھائے بیٹی رو رہی ہے
میرا نبی بھی رو رہا ہے۔ حضرات میرے نبی نے کوئی تھوڑے غم تے نہیں ویکھے، موت دا غم اپنے بیٹے عبداللہ دا بھی ویکھیا۔ میرے نبی زندگی دے اندر اپنے دوسرے بیٹے قاسم دی موت دا غم بھی دیکھیا ہے۔ میرے پاک پیغمبر نے اپنے 18 مہینے بیٹے ابراہیم دی موت دا غم بھی دیکھیا ہے۔ اور کملیا اجے بھی تو اپنی موت نو یاد نہ کرے، اجے بھی تینوں مینوں اپنی موت دا فکر نہ ہوئے، کدوں موت دا فکر کرنا ہے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی موت دا منظر ویکھے آئے، اور گجرا والیا جا پوچھو نہ میری پہنا نو جنہ اپنی خامدہ دی موت دا غم ویکھے آئے، جنہ اپنی خامدہ دے جنازے اپنے ہتھاں نال کرو ودیا کیتے نے، اونا میری دکھی غم زدہ پہنا نو پوچھ لے جنہ اپنے خامدہ دے کپڑے اتار کے اونا نو کفن پہندیا کھام نال ویکھے آئے۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے میری واری ہے حجرہ بھی میرا ہے، میری گودے اللہ دے پاک نبی نے میرے کلیجے نال اپنا سر مبارک لایا ہے۔ موت دا بھی لوگوں فرق ہوندا ہے، کسے بی بی نو خبر مل دی ہے تیرا خاوند فلا جگہ تے گیا ہے تے فوت ہو گیا ہے، کسے نو خبر مل دی ہے تیرا خاوند نماز پڑھتا پیا ہے تے موت آ گئی ہے، کسے نو خبر مل دی ہے تیرا خاوند کارخانے دی کرسی تے بیٹھا ہے تے موت آ گئی ہے، کسے نو کوئی خبر کسے نو کوئی خبر ہے لوگوں موت دی۔ پر امی عائشہ میں توڑے حوصلے تو صدقے جاوا، امی عائشہ دے صبر تو صدقے جاوا، موت آئی ہے اینا دے خاون تے میرے پاک پیغمبر نو، امی عائشہ دی گولی دے اندر گود دے اندر میرے نبی نے کلیجے ڈال عائشہ دے 18 سال دی عمر ماں عائشہ صدیقہ دی احمد کلیجے نال میرے تیرے محمد مصطفیٰ نے اپنا سر رکھے ہے، تکلیف ود دی جاندی ہے، بخار تیز ہوئی جاندہ ہے۔ ماں جی عائشہ فرماندیاں نے اینی تکلیف شدت اختیار کر گئی ہے، ماں جی فرماندیاں نے میں پانی دا پیالہ کور رکھے ہے، اللہ دے نبی پیو کے چہرے تے مال دے میں ویکھیا، میں اللہ دے نبی دے جسم مبارک تے چادر پائی ہے تے سکرات موت دی گڑیا میں اکھی ویکھیا، اللہ دے نبی کدے چہرے تے کپڑا پا لیندے نے، کدی اپنے چہرے تو کپڑا اتار دیندے نے۔ ماں جی عائشہ فرما دیا نے میرے آقا اے موت دیا بے ہوشیاں، موت دیا سختیاں نے گجرا والیا، موت دیا سختیاں کتنیاں نے، وجات سکرات الموت بالحق۔ اماں جی فرما دیا نے کدی انج اپنے پیر اللہ دے نبی بچھا دیندے نے، کدی تکلیف نال میرے آقا اپنے پیرا نو اکٹھیا کر دے نے، اے وہ کفیت تے اللہ دے نبی آمدے نہیں عائشہ، اے میری پیاری عائشہ، اور لوگوں محبت ہی ہویا کر دیئے، اے کوئی میری محبت اپنے بیٹے نال وکری نہیں، تیریاں محبت اپنے
بچے بچیاں نال کوئی وکریاں نہیں لوگو بیٹیاں نال نبی بھی پیار کر دے رہے بچیاں نال میرا محمد بھی پیار کر دارے آئے جدو موت سفر دی اللہ تے نبی دیاں تیاریاں ہو گئی نے اس موقع تے پتہ چل گیا ہے ان زندگی وفا نہیں کرے گی ان زندگی دیا تارا ٹوٹن لگیا نے تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمان دیا نے اللہ دے پاک پیغمبر میں نو کہندے نے عائشہ میرا دل کر دئی میری فاطمہ میں نو مل جائے بتائی نہ ویرا باپ اسپتال پیا ہوئے یا باپ دی بیماری ماں دی بیماری ایک لمبا عرصہ گزر گیا ہے ایسی کبیت مر والے بندے نو محسوس ہو جاندے ان میری زندگی وفا نہیں کرے گی ان میری زندگی دیا ساوا مکن والیاں نے لوگوں باپ آندے میرے بچے نو بلاؤ جیرا بیٹا میرے قریب نہیں بلاؤ میں کلیجے لگا لوا اللہ پتہ نہیں موت آئے نہ آئے باپ ہوئے تے گل کہندہ ہے اللہ دی قسم رمضان تو چند دن پہلے میرے والد نو بخار شدت اختیار کر گیا بار بار کہے میرے بیٹے کاری نو بلاؤ میں بچنا نہیں میری ملاقات ہو جائے میرے بیٹے نو ایک دفعہ بلاؤ میں نو مل جائے پیغام آیا میں فوراً چلا گیا اپنے والد نو حوصلہ دیتا کیوں فکر مند ہو اللہ تو انو سے دے تندرستیاں دے ساڑی حسیت کی ہے لوگوں میرے پاک نبی اس موقع تھے اللہ جنہ دے والدین ہیں انہ دی زندگی انہ دے دیر تک سلامت رکھی اللہ میرے ماں باپ نو بھی سلامت رکھی اللہ دنیا دیا بہارا ویکھن دی توفیق دے دے میرے پاک پیغمبر اپنی پیاری عائشہ نو فرمان دے نے عائشہ میرا دل کر دے میری بیٹی مل جائے 3 بیٹیاں فوت ہو گئی نے ایک کوئی رہ گئی ہے لوگوں 3 ہی بیٹے رب نو پیارے ہو گئے نے ایک بیٹی سیدہ فاطمہ میرے محبوب دی لخت جگر فاطمہ اللہ دے نبی دا چین اللہ دے نبی دے دل دا ٹکڑا فاطمہ اندیا نے ابا جی کل تر پیا انہاں بلایا میرے پیغمبر آخری ویلائے آخری کریا نے اللہ دے نبی دی تکلیف گجرا والیا بڑی ہے سکرات موت دا وقت قریب قریب ہے اماں جی فاطمہ نے احمد اپنے ابا جان دے دروازے تے قدم رکھیا ہے او لوگ ہوتی والے ہو پتہ دے باپ کس حالت وچ بھی پیا ہوئے بیٹی دیاں راواں تک دا بیمار باپ ہوئے بیمار والدہ ہوئے ایس کفیت اندر بیٹی تنہا کھاندے سامنے آئے ماں پہ ہم گولو ریاض نہیں جاندہ کھا دل جاندیا نے آسو برس جاندے نے سیدہ فاطمہ دا آج دروازے تے قدم رکھیا گیا ہے میرے پیغمبر اٹھ نہیں سکے میرا نبی آج فاطمہ نو دیکھے اللہ تا نبی اٹھ نہیں سکیا ایج زندگی دا عجیب منظر بڑھ گیا ہے لوگوں کی کفیت ہوئے گی اکے فاطمہ جاندیا میرے نبی اٹھ جاندے اٹھ کے فاطمہ دا استقبال کر دے اکے فاطمہ اپنے ابا جان دے دروازے تے جاندیا آقا اٹھ دے اپنے کلیجے بیٹی نو لگان دے اپنی بیٹی دی پیشانی تے نبوت والے پیارے پیارے لب میرا محمد رکھ دا دل ٹھر جاندہ بیٹی فاطمہ
فاطمہ دا دل ٹھر جاندا میرے پاک محمد مصطفیٰ دا اجر انداز ہی بدل گئے نے بیٹی دا قدم اندر گیا ہے نبی پاک لیٹے نے اٹھیا نہیں گیا طاقتہ نہیں ہمتہ نہیں رہیا بلکہ بار بار اللہ دے نبی بیماری تکلیف نال اپنے جسم نو حرکت دے رہنے سیدہ فاطمہ نے منظر ویکھیا ہے اپنے ابو جان دی تکلیف نو ویکھیا تے آندیاں نے واہ کر بابا واہ کر بابا واہ کر بابا ہائے میرے ابا جان دی تکلیف ہائے میرے ابا جان دی تکلیف اے بولیا فاطمہ بیٹی دیا میرے محمد دے کنا نال ٹکرا جاندیاں نے اے بولیاں فاطمہ دیاں اپنے ابا جان دے کنا نال ٹکرایا ایم جکھا کھولیاں نے میرے محبوب نے بیٹی وال تکیا تے فرماندے نے فاطمہ اے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو آج تو بعد تیرے ابا جان دی ساری تکلیف آئی مک جان گیا فاطمہ آج تو بعد سارے دکھ کٹے جان گے ساری بیماریاں کٹیا جان گیا فاطمہ اتے ہی بیٹھی آنے امی عائشہ دی گو دے سار میرے محمد دا گلیجے نال لگیا ہے آیا ہے موت والا فرشتہ دروازے تے رب دا فرشتہ خبر دے محمد بار موت والا فرشتہ اجازت مگر اجازت آئے تے قدم اندر رکھ لوے نہیں تے اجازت نہ ملے موت والا فرشتہ دروازے تو قدم اندر نہیں ترے گا واپس تر جائے گا اللہ اللہ دروازے تے موت والا فرشتہ کھلوتا ہے بیٹی نو پتہ لگے میرے ابو دے دروازے تے موت والا فرشتہ آئے ابا جی کیوں اجازت دیندے ہو ابا جی چلو تھوڑی جی مہلت رکھ لو اجے نہ اجازت دے وہ کہن والے نے گل پیاری کہی ہے آندیا نے ابا جان پیارے میرے ابا جان پیارے میرے تے کیڑا باجو تیرے بیٹی نو کچھ اور دسدا ہوندا ماں جمیاں بھائی دسدا ہوندا تے صبر آ جاندا ماں جمیاں بہناں وچوں ہی کوئی نظر آندی تے صبر جلدی آ جاندا آندیاں نے ابا جان پیارے میرے اور ماں پہ جان تے ماں پہ والا پیار کو دنیا تے لب ہی نہیں دے سکدا ایک میرا تیرا باپ ہے ایک فاطمہ دے باپ محمد مصطفیٰ دے فرما دیا نے ابا جان پیارے میرے تے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی تے بندے گا غم میرے ابا جان پیارے میرے تے گل مینوں دس جائی پھر کدو تو مڑ کے آسے پھر کدو مڑ کے آسے تے اندر نہیں بھی جاوی ہاتھ یتیمان دے سارے اتے میرے ابا جی ہاتھ یتیمان دے سارے اتے پھرے گا ان کے راہ میں بھی آج یتیم ہوئیا پائی باپ چھوڑا دستا آج مدینہ مینوں
دسدا اج مدینہ مینوں تے سنجا پیا چویرے لے چل نال مینوں بھی اپنے لے چل نال مینوں بھی اپنے باپ پیارے میرے ویندیا ویندیا امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے جگاں دے پیر نے اپنا چہرہ انج اتا چکے ہیں اپنی نظرہ انج چھت نہ لگیاں نے تے اللہ دے نبی پڑھ دے جا رہے نے اللہم بالرفیق الاعلی اللہم سکرات الموت اللہم غمرات الموت لا الہ الا اللہ اللہم اغفر لی ورحمنی آخری ویلے میرے آقا کہندے جا رہے ہیں اللہم اغفر لی ورحمنی اللہم سکرات الموت وغمرات الموت این جنگلی اٹھئے میرے تیرے محمد مصطفیٰ دی اما جی فرما دیا نے میں وینی پہیا کہ ویندیا میری چولی اندر میری گود اندر میرے کلیجے نال سر لگیا نظرہ بھی تھلے ہو لگ پہیا تے میرے محمد دی اٹھی ہوئی انگلی بھی انج زمین والا گئی میں سمجھ گئی میرے محمد فوت ہو گئے نے میں سمجھ گئی میرے آقا ان ہمیشہ واسطے میرے تو رحلت فرما گئے نے اما جی رون لگ پئی آنسو گرن لگ پئے انج مسجد دے نال حجرہ میری تیری ماں ہے شہدا سیاپا مسجد وچ پریشان نبی دی طبیعت جو بڑی خراب بخار بڑے طبیعت بڑی بوجھل ہے فجر تو نماز دن چڑھ گیا ہے امی عائشہ حجرے دا پردہ ذرا ہٹا کے کہہ لگیا میرے نبی دے او صحابیو اے میرے محبوب دے مننے والو میرے نبی دے صحابیو تواڈا نبی اج فوت ہو گیا ہے اللہ دے نبی رب کول چلے گئے اللہ دے سنے نو میرے آقا نے قبول کر لیا ہے اس موقع تے میری تیری ماں عائشہ نے فرمایا لوگو میں اپنے نبی دی سکرات موت دیا کڑیاں ویکھیاں نے موت دیا تنگیاں تکلیفاں میں اپنے نبی دیا تکیاں نے مینو یقین ہو گیا ہے کہ کوئی بندہ موت دی سختی تو نہیں بچے گا موت دیا سختیاں تو نہیں کسے بچنا حضرات میں دس ریاسا موت دا وقت اٹھالے ہر بندے تے آ رہے اللہ پاک نے اپنے قرآن اندر فرمایا ہے اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام موت جدو آندی ہے اپنے کول بیٹھے ہوور حضرات کسے نو پتہ نہیں لگن دیندا موت والا فرشتہ آندہ تے جیاں دے وچ بیٹھے ہاں ان دی روح قبض کر کے لے جاندہ ہے باپ دا موت دا فیل ہے تے پتر کول بیٹھے ہوندے نے پتہ ہی نہیں لگتا موت والا فرشتہ انج پنجا پاندہ تے روح قبض کر کے چلا جاندہ ہے بڑھا ماں باپ کول بیٹھا ہوئے
میاں جوان پتر دی موت دا وقت آ جاندا ہے اللہ فرماندے نے فلولا اذا بلغت الحلق وانتم حينئذ تنظرون نحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون کلا اذا بلغت التراقیا وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق موت والا فرشتہ حمد ہے جان ہنسلی تک پہنچ جاندی ہے آپ ہی پیروں نال پیر مل جاندے نے آپ ہی پنڈلی نال پنڈلی مل جاندی ہے اس ویلے کوئی نہیں بچا سکتا نہ کوئی ڈاکٹر بچائے نہ کوئی حکیم بچائے نہ کوئی دم کرن والا پیر بچائے حضرات جدو موت آ جاندی ہے اللہ فرماندے نے وَلَئِن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا ویندے ہو نا بچہ طرف دا ہوندا ہے بچے نو شدت دی تکلیف ہوندی ہے تے ماں کولے باپ بڑھا کول ہوندا ہے ہاتھ چکے ہوندے نے وس لگا دیتا ہے فیکٹریاں ویچ کے پتر دی بیماری تے لگا دیتیا دکانہ ویچ کے پتر دی بیماری تے لگا دیتیا کاروبار ویچے آئے گڈیاں کاراں ویچ چھڑیا نے جدو ویکیا ان کوئی واس نہیں چلدا آخری ویلا آ جاندہ ہے او دو ماں نمانی کی کر سکتی ہے باپ بڑھے نے کی کرنے سارے جتا لالانے ان اپنے کمب دے ہاتھ پیو بھی اٹھاندہ ہے اپنے کمب دے ہاتھ بڑھی ماں بھی اٹھا لیندی ہے آسمان وال چہرہ چکیا ہوندہ ہے دل غمگین ہے آمدہ اللہ میں مار جاوا ان میرا پتر انجی بچ جائے اللہ میں نو بلا لے میرا بیٹا بچ جائے اللہ ماں بھی آمدی ہے میں بڑھی ہو گئی اللہ میں بچ جاوا تے آج میرا جوال پتر دنیا تو جا لگے ہے اللہ اندے چھوٹے چھوٹے بچے نے اللہ اندیا تے معصوم بچیا یتیم ہو جان گیا پر اللہ اندے ولی اخر اللہ نفسل ازام جاؤ آجلوہا اے وقت بیٹے دائے تے باپ تے نہیں آ سکتا وقت بیٹے دے ماں تے نہیں آ سکتا تے نہ رب نہیں ویندائے تے بچے یتیم ہوندے نے اندیاں بچیاں یتیم ہوندیاں نے میاں موت دا فیصلہ ڈال وقت مقرر ہے ایک لمحہ بھی اگے نہیں جا سکتا ایک لمحہ بھی پیچھے نہیں رہ سکتا دوجی گالے بھی نوٹ کر لے جتھے موت دا وقت لکھے ہے اوتھے ہی آنی ہے کار لکھے ہے تے کار آنی ہے ہسپتال وچ موت دا وقت لکھے ہے اوتھے ہی آئے گا اگر اللہ دے گھر بیت اللہ وچ جا کے موت دا وقت ہے مکے موت دا وقت ہے مدینے موت دا وقت ہے اوتھے رب پہنچا دے گا جتے موت دا وقت اللہ نے مقرر کیتا ہے جیڑی جگہ دے اللہ اس بندے نو ایسا کام پاندے بندہ توڑ دے کوششہ کر دے ویندے ہو نہ کئی مرتبہ انج دے منظر بھی آمدے نے مہمان کار آمدے کار والے ترلے کر رہے ہوندے نے یار وقت نہیں آج رہ جا صبح چلا جانا سارے کر دے لوگوں نو ترلے کرنگے آج نہیں جان دینا ویر آج پہن دے دروازے تے آئے پہنا دیئے ویر آج نہیں جان دینا آج میرے کولی رہ جا پہن اپنے وصلہ رہی ہے وہ آمدے آج میں ضرور جانا ہے پھیرا جانا ہے اور جان والے نو بھی نہیں پتا میں پہنال دوبارہ دا وعدہ کرنا میں آنا بھی ہے کہ نہیں
پیر نو نہیں پتا میں اپنی پیر نو تر دیا وعدہ کری جانا کہ اج جان دے میں پھر چکر لگا لوانگا پین وعدے تے مطمئن ہو جاندی ہے آندھی ہے چلو ویرا پھر جلدی میرے کل چکر لگانا رستے وچ ویر جاند ہے اپنے ماپیم دے کر بھی نہیں پہنچ دا لوگو جس جگہ تے اندی موت دا ٹیم ہے اوتھے آوازاں وج رہی نے وقت کھچ رہا ہے اوتھے پہنچ دے تے موت دا پیغام آ جاندا ہے اوتھے پہنچ دے تے موت دا جام پی جاندا ہے کر پین نو خبر مل جاندی ہے تیرے ویر دی موت آ گئی ہے میرے بھائی اس پین دا حال کی ہوئے گا جن دے نال ویر سکے ہی وعدے کری جاندا ہے او کملیا کل دا تینوں نہیں پتا نہ مینوں پتا ہے کل کی کرنا ہے ہر کام کریا کرتے سوچیا کر میرا جا آخری کام ہے نماز پڑھے تے سوچیا کر آخری نماز ہے روزہ رکھے تے کوئی سمجھیا کر میرا آخری روزہ ہے جمعہ پڑھنا ہے تے سمجھ میرا آخری زندگی دا جمعہ ہے شاید میں کل عید دا دن نہ ویکھا حضرات پھر باپ بھی روندہ ہے بہن بھی روندی ہے جدو خبر مل دی ہے تیرے ویر تے موت آ گئی ہے روم دیئے پیر آن دیئے میں نو پتا ہندہ میرے ویر تے اس جگہ تے موت آنی ہے تے میں اپنے ویر نو جانی نہ دیم دی اپنے کرو ویر نو قدمی نہ بار کھڑن دیم دی پر لوگوں کی میں کوئی روک سکتا ہے نہ باپ روک سکتا ہے نہ ماں روک سکتی ہے نہ پہنا روک سکتی ہے جو وقت پکا ہے موت فیصلہ ڈالے فرمان دینے تو تورن جنازے گھبروں اندے گل پہن لباس فقیران دا اور جوانا کیوں موت بلا بیٹھا ہے اپنی موت دا فکر کیوں نہیں کردا نہ جوانیاں صدرنیاں جوانیاں دے ٹان جوانا دے ٹوٹ دے تیریاں آنکھاں نے ویکھے کملیا جوان سجنا یارانو پھٹے تے پا کے کپڑے لاگے انہاں نو غسل بھی دیتائی پر اپنی موت دا فکر پھر بھی نہیں کیتا انہاں جوان سجنا یارانو پھٹے تے پا کے نلا کے انہاں نو کفن چند گزدہ پہما کے اے میرے نوجوان پھر بھی اپنی موت دا فکر نہ کر سکیا چار پائی تے چکے آئی اپنے کندیاں تے اٹھایا اے او نوجوان آج خاموش چار پائی تے پہ آئے جس زبان جس نوجوان دی زبان کدے خاموش نہیں سی ہوندی یارہ سجنہ دی محفل گمار کے رکھ دا یارہ سجنہ دیاں محفلہ گرم کر کے رکھ دا چھوڑ جامدہ ہے بندہ تے پھرامدہ ہے ان دیا یادہ وچ یار سجر روندے نے تر جامدی اولاد ان دیا یادہ اندر ماں روندی باپ روندہ ہے اندر میرا بچہ تے او بچہ سی کاروے چمدہ تے رون کا لا چھڑ دا یار سجن بھی آمدے نے یار ساڑھا یار دوست ایسا جدو ساڑھی مجلس اندر بندہ تے مجلس نو بہار لگا دیندہ پر میرے بھائی موت ایک فیصلہ ڈالے فرمان دینے تو ترن جنازے قبروں اندے گل پین لباس فقیران دا پٹڑے تے لیرا جسم دیاں بس ریک نام سریران دا تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا ایتھے رونا پوے ہائے ایتھے رونا پوے او شہزادے انو آتے مندئی حال وزیران دا اے تو ککھ اڈل لکھا پتیاں دے ایجے پھر ہم دے رسویرے دا جد
صدقہ واسا کرنا کی چائے محل اچیرے دا کل ان الموت قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة الذي خلق الموت والحياة الذي خلق الموت والحياة ليبلوكم ایوکم احسن عملا۔ او میرے ویر پتہ ہی نہیں کدو موت دا جام پی لوے، اس واسطے ہر ویلے تیاری رکھیا کر، گناہوں تو بھی پاک ریا کر، اپنا جسم بھی ہر وقت پاک رکھیا کر، اپنے جسم دی ہر ویلے تیاری رکھیا کر، پتہ نہیں موت کدو آ جائے، کدھرے ایسا نہ ہوئے تیرے پھٹے تے پا کے تینوں غسل دین دے، غسل دین والے شرم محسوس نہ کر، اندی حیامت نہیں، انہیں اپنے آپ نو صاف نہیں رکھیا، کل دی انتظار نہ کری، پتہ نہیں ہو میرے عویرہ اپنے جسم نو اللہ دی ملاقات واسطے ہر ویل تیار رکھیا کر، میں صاف ہوا گناہاں تو صاف ہوا، میرے اندر دے غلطیاں بھی نہ ہول، میرا زہری جسم بھی پاک ہوئے، اللہ دی ملاقات جو کرنی ہے۔ فرمان دینے جدوں چابی عمر دی مک جانی، کری چل دی رک جانی، تیرے کم لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، نبضرن حکیمان دے ہاتھ پھڑیاں، نبضرن حکیمان دے چٹ لگ دئی، نبضرن حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے ٹھوک جانی، سجے محل تے ماڑیاں چھڑنے نی، چنڈے وچ اجارا جا گڈنے نی، تے دودھ مکھن پلیا، اے دودھ مکھن پلیا، پلوانا تک ملکانو جب سک جانی، تے چاچے تائے ماں پیو رومن پہ، سورے سالے بھی بودیاں کھوون پہ، بھائی آکھن ساڑی آج باں بج گئی، بھائی آکھن آج ساڑی باں بج گئی، کمر برڑے باپ دی چک جانی، او جیڑی بیوی سر تے کھلو کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، جیڑی بیوی سر تے کھلو کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، آج لاش نو ویکھ کے ڈرنے لگی، اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کری چل دی رک جانی، او پٹوی موت نہ وسار بئی، وے کلو رانت سے مار بئی، بس او آ گئی، بس او آ گئی، او آوچ جندری مک جانی، جدو چابی عمر دی مک جانی، کری چل دی رک جانی، مرنا نیک نے بھی مرنا، میاں بد نے بھی مرنا، موت آنی ہے نمازی تے بھی موت آ جانی ہے، بے نماز تے بھی موت آنی ہے،
نیک عمل کرن والیاں تے بھی موت آنی ہے، غفلت اختیار کرن والیاں تے موت مومن تے بھی آنی ہے، موت کافر تے بھی آنی ہے۔ حضرات موت دا فرق ہے، اللہ دے پیارے تے موت آئے، اللہ دے مومن بندے بندی تے موت آئے، نمازی تے موت آئے، اللہ دا ذکر کرن والے تے موت آئے، روزے رکھن والے تے موت آئے۔ ان دی کیفیت ہی اللہ نے بڑی پیاری بنا دیتی ہے۔ اللہ فرماندے نے یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ۔ اللہ ثابت قدمی رکھدا ایمان والیاں دنیا اندر بھی تے آخرت اندر بھی۔ ان مومن دی موت دا وقت آ رہے ہے، مومن نو اللہ اپنے کول بلا لگے ہے، مومن تے جدو موت دا ویلا آندا ہے، مومن اللہ دی ملاقات نو پسند کردا ہے۔ مرن تو پہلے پہلے نا اللہ رب العالمین اگلا جڑا انعامات اللہ نے عطا کرنے نے اللہ روح قبض کرن تو پہلے دکھا دیندا ہے۔ میرے تیرے تو پیغمبر نے فرمایا مومن دی روح قبض کرن تو پہلے اور لوگوں مومن بن جاؤ، مسلمان بن جاؤ، اولاد نو مومن بنا لو، بیوی بچیاں نو مومن بنا، کامیابی رب عطا کر دے گا۔ میرے پاک پیغمبر نے فرمایا جدو مومن تے روح قبض کرن دا وقت آمدا ہے، اللہ رب العالمین آسمان تو بے شمار فرشتے، ایسے فرشتے جڑے دنیا زمین والا دے نے، اللہ انہاں دے چہرے آسمان دے چور سورج نالو زیادہ روشن کر دیندا ہے۔ اے جڑے فرشتے آئے نے میرے آقا فرماندے نے اللہ انہاں نو جنت دا ایک رمال دے کے، جنت دا ایک کفن دے کے دنیا تے بھیج دیندا ہے۔ ادھے نگاہ تک آ کے مومن دے سامنے بیٹھ جاندے نے۔ اللہ دے فرشتے کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ، الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم سلام علیکم۔ انہاں نو آ کے فرشتے سلام پیش کر دینے، سلامی پیش کر دینے، تے نال آگے کی رب دا فرشتہ کہندا ہے یا ایتھا النفس المطمئنہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ جدو ساڈے تے موت آئے تے انج دا منظر بن جائے، اللہ ایمان دی حالت وچ موت لے آئی، فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے پاک دامن روح اس جسم دے وچوں اطمینان نال نکلے آ، اج تیرے تے تیرا رب راضی ہو گیا ہے، تو اپنے رب تے راضی ہو جا، تے نیکاں دے نال رب دی جنت وچ اڈاریاں مار جا، اللہ دی جنت وچ داخل ہو جا۔ جدو فرشتہ اے کہندا ہے ہتھے نگاہ تک رب دے فرشتے بیٹھے انتظار کر دینے، موت والا فرشتہ مومن دی روح نو کدوں پکڑے کدوں قبض کرے۔ جدو مومن نو بشارت مل جاندی ہے اے مومن بندے مومن بندیے تیرے تے رب راضی ہو گیا ہے، اللہ تیرے تے راضی ہو گیا ہے، تو اپنے رب تے راضی ہو جا۔ رب راضی کیوں نہ ہوئے؟ تینوں نمازاں دا آوازہ پیندا، تو سارے کام چھڑے نماز پڑھدا رہا، رب اج راضی کیوں نہ ہوئے اپنے مومن بندے بندیاں تے؟ شدت دی گرمی تو روزے رکھدا رہا، تیرے سامنے لوگ عشاء کر دے رہے، کھان دے رہے، پین دے رہے، اج میرا رب کیوں
تو نہ راضی ہوئے انہیں شدت دی گرمی میں روزہ رکھیا انہیں نمازہ پڑھیا اللہ دے قرآن دی تلاوت کردا رہیا رب دا ذکر کردا رہیا جدو مومن تے رب راضی فرشتہ بشارت سناند ہے تے میرے پاک پیغمبر نے فرمایا مومن تے جسم وچوں انج روح پیار محبت نال نکل دی ہے اللہ دے نبی نے فرمایا جس طرح بندہ مشک دا منہ کھول دے منہ کھولے تے پانی بڑے آرام نال تیزی نال نکل جاندا ہے اس طریقے مومن نو اللہ جدو سلام پیش کردا ہے رب دے فرشتے تے مومن دی روح بڑی تیزی تے نال بڑے آرام نال مومن دے جسم وچوں نکل دی ہے موت والا فرشتہ انج روح پکڑدا ہی ہے تے اللہ دے نبی فرماندے نے اے جڑے حد نگاہ تک آسمان دے فرشتے آئے نے اک چبکن تو پہلے موت والے فرشتے دے ہتھوں روح پکڑ دے نے روح پکڑ دے ہی نا اسی کول انہیں سانو پتہ ہی نہیں لگدا اسی کول بیٹھے انہیں نہ روح نکلن دا پتہ لگیا نہ تجھے فرشتیاں دے ہاتھ جان دا پتہ لگیا نہ جنتی نمار جنتی کفن اندر بند ہون دا پتہ لگدا ہے میرے آقا نے فرمایا جلدی نال رب دے فرشتے ان دی روح نو پکڑ دینے جنتی رمال اندر بند کر کے انہوں مبارکاں دے کے لے کے تر پہندے نے آیا مومن تو آجزی نال ان کے ساری نہ رب دی زمین تے چل دا رہا تو تے اللہ دی زمین تے ککھانوں بھی تکلیف نہیں دیتی آج رب تے نو عزتہ نال ہم کنار کرن لگے آئے میرے آقا نے فرمایا ان زمین دے جڑے ٹکڑے تو مومن دی روح نو فرشتے لے کے گزر دینے زمین رون دیئے زمین رون دیئے ان دے واسطے دعاوانے فرشتے نو آسمان دی بلندی وال مومن دی روح نو پہلے آسمان تے لے جایا جامدہ ہے پہلے آسمان دے دربان پوچھ دینے کون ہے کن دی روح ہے دسیا جامدہ ہے فلاں بندہ ہے فلاں دا بیٹا ہے ان دی روح آئی انہیں کو کارے ان دے واسطے آسمان دے ستے دروازے کھل جامدے نے پہلے دروازے تو دجے فرشتے تیجے چوتے ستا آسمانہ دے فرشتے میرے آقا نے فرمایا مومن دی روح دا استقبال کر دے ستویں آسمان تے لے جامدے نے اللہ دے قریب جا کے ان دا نام علیین دے اندر رکھیا جامدہ ہے جنتی لوگ اندر میرے رب فرماندے نے اس میرے مومن بندے دا نام اج جنتی لوگاں وچ رکھ دیتا جائے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى اللہ پھر آسمان تے گئی روح نو واپس پھر قبر وال پیج دائے یہ تے مومن جنو آخری ویلے سلام فرشتے پیش کر رہنے لوگوں اے مومن دی موت ہے کیڑے کیڑے مومن میرے نبی دا صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انہاں دے متعلق آندہ ہے جدو حضرت سعد دی روح نکل کے اللہ دے اسمان وال اٹھ دیئے فرشتے اللہ دے اسمان وال نبی دے صحابی حضرت سعد دی روح لے کے جاندے نے حضرت سعد دی روح اسمان وال جاندی ہے اور لوگوں کتنا نیک بندہ میرے رب دا کتنا پیارا صحابی ہے میرے آقا فرماتے نے سعد دی روح نکلی ہے تے اللہ دا عرش جیرا ہے خوشی نال چوم جاندہ ہے سعد دی روح نکلی اللہ دا عرش خوشی نال چوم گیا ہے ستے آسمانہ دے دروازے کھل گئے نے سعد تیری قسمت تو صدقے جاوا میرے آقا فرماتے نے جدو میرے سعد دا جنازہ اٹھے ہے حضرت سعد دا جنازہ نکلے ہے مدینے دیا گلیاں بزارہ دے اندر صحابان دے نے محبوب سعد دی میت بالکل ہولی ہے اللہ دے نبی اند لگ دے جی میں کندیا تے کوئی چیز نہیں اٹھائی میرے آقا نے فرمایا اور میرے صحابہ تو انہوں کی پتا ہے اور سعد دی چار پائی نو رب دے فرشتیاں اٹھایا ہے حضرات کوئی
بندہ مردا ہے اوندا جنازہ پڑھن واسطے دنیا دا وزیر آ جاندا ہے، کوئی بندہ فوت ہوندا ہے اوندا جنازہ پڑھن واسطے کوئی چیئرمین چلا جاندا ہے، کوئی بندہ فوت ہوندا ہے اوندی نماز جنازے واسطے کوئی دنیا دا محلے دار چلا جاندا ہے۔ میں پیغمبر دے صحابی حضرت سعد دی عظمت تو صدقے جاوا او جن دے جنازے نال میرا محمد بھی جا رہا ہے، پیغمبر دے صحابہ بھی جا رہے نے۔ کملی والے آقا نے فرمایا او میرے صحابہ میرے ساتھ دے جنازے دے نال آسمان تو 70,000 فرشتہ بھی شریک ہو گیا ہے۔ اللہ مومن بنا تے سانو انجتا بنا دے۔ حضرات دنیا تو خیر بات کرنا ہی کرنا ہے، پر انجتا مومن بن کے جا جنہوں فرشتے سلامیاں کر جان، انجتے اعمال کر کے جا کہ جنہوں رب دی طرفوں دنیا تے بشارت جنت دی مل جائے، انجتے اعمال دنیا وچ کر کے چلا جا اور جن دے واسطے اللہ اپنے آسمان دے فرشتیاں دی ڈپٹی لگا دے کہ میرے بندے دا جنازہ ہے، میرے بندے دے جنازے میں شریک ہو جاؤ۔ اے تے مومن ہے نا جن نے نمازہ پڑھیا، اور جس بے نصیب نے دنیا تے آکھیا مولوی ڈراندے نے ڈراندے رہ، انہاں دا تے کم ڈرانے جہنم دا ذکر کر کے ڈرانا، قبر تے عذابہ دا ذکر کر کے ڈرانا، انہاں دا تے دیر رات دا کم ہے۔ لیکن حضرات اگر نیک اعمال نہ ہوئے، نماز پڑھ کے نہ گیا، اللہ دے حکمہ دا باغی بن کے گیا، پھر انجام ویکھ لے، مرنا انہیں بھی ہے، مریا نمازی بھی ہے، مرنا بے نماز نے بھی ہے، مریا روزے رکھن والا بھی ہے، مرنا روزے تو غافر رہن والیا بھی نے۔ اللہ دے نبی نے فرمایا جدو ایک گندہ بندہ کافر اللہ دا باغی رب دا نافرمان ان دیتے موت آندی ہے، آسمان تو بڑیاں کالیاں شکلاں والے زمین تے اللہ پیج دے گندہ بدبودار جہنم دا رمال، جہنم دا کپڑا اللہ جہنم وچوں پیج دے، حدے نگاہ تک بیٹھ گئے نے۔ میرے تے تو آدھے محبوب پیغمبر نے فرمایا موت والا فرشتہ آیا، مرن تو پہلے روح قبض کرن تو پہلے نا انہوں قبر دا عذاب دکھلا دیتا ہے، اور مرن والے تیرا انجام ہونا ہے، ذرا قبر والا آتے صحیح نا، قبر تینوں آوازہ دے رہی ہے۔ او غافل بندیا جس قبر تو غافل رہ کے نماز چھڑی جانا ہے، جس قبر تو غافل ہو کے آج بھی دکانہ تے بیٹھا بد نصیبہ، تیرے دل اندر اللہ دا خوف نہ آیا، تو آج جمعہ آخری بھی نہ پڑھ سکیا، کمائی کر دیا، اور پاپیاں کی پتہ ہے تیری کمائی تیرے نوٹ ہزاراں دے تیرے ہاتھ میں چونتے موت دا جام تیرے منہ میں چلا جائے، تیرے نوٹ تیری کمائی کس کھاتے آئے گی؟ فرمایا جدو بد نصیب اللہ دا باغی رب تے نافرمان تے موت آئے گی تے رب دے فرشتے نو سلامیاں نہیں پیش کریں گے۔ اللہ دے فرشتے فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، رب دے فرشتے مارن گے ان دے چہرے تے ان دی کنڈ پٹی تے چپیٹا مار دے، تھپڑ مار دے رب دا فرشتہ۔ آئے اللہ میری توبہ، وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو أَيْدِيهِمْ أَخْرِجُوا أَنفُسَكُمْ الْيَوْمَ تُجْزَوْنَ عَذَابَ الْهُونِ بِمَا كُنْتُمْ تَسْتَكْبِرُونَ فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ وَبِمَا كُنْتُمْ تَفْسُقُونَ۔ رب دا فرشتہ انج پنجا مارے گا، پہلے مارے ہے پھر پنجا پائے گا، اے بندہ عذاب ویند ہے، ان دی روح چھپ دی جا رہی ہے، کدی تارو جم دی ہے کدی تھا کہ میں جسم وچوں نہ نکلا، میری روح جسم وچوں نکل کے کدرے نہ سپاں دے حوالے نہ ہو جائے، قبر دے ٹھویاں دے حوالے نہ ہو جائے۔ فرشتہ انج پنجا پار کے زور دی اس بے نماز اس گندے کافر لا
लानती बंदे दी रूह इंज खिंचदा है कि उनकी रूह तार तार हो जाती है। इंज समझ ले कोई कंडेदार बेरी दी कंडिया वाली ठींगरी होए उनदे ते महमल दा कपड़ा सुट के बंदा सुटदा है खिंचदा है, आसानी नाल कपड़ा नहीं उतरेगा। अजमाई अज घर जाके कंडेदार टहनी ते उत्ते अपना एक कपड़ा सुटना है, ओनू खिंचना है, कपड़ा तार तार हो जाएगा, कंडे फाड़ देंगे उस कपड़े नू। मेरे महबूब ने फरमाया इंज उस बदबख्त काफर मुशरक लानती बंदे दी रूह फट जाती है, खिंचिया जाता है। जदों मौत वाले फरिश्ते ने इनदी रूह नू पकड़िया ते अल्लाह दे नबी फरमांदे ने ओ जेड़े बदबूदार जहन्नम दा कफन लैके रब दे फरिश्ते बैठे ने, अख चमकन तो पहले इनदे हाथ विचों कपड़ा इनदे हाथ विचों रूह पकड़ के जहन्नम दे बदबूदार कफन दे अंदर इनदी रूह नू बंद कीता जांदा है। लैके तुर पैने गुजरा वालिया, अल्लाह वाला बन जा, मोमन बन जा, नमाजी बन जा, तहज्जुद गुजार बन जा, रोजे रखन वाला जिक्र करने वाला बन के जिंदगी गुजार। मेरे आका फरमांदे ने इस बेईमान बंदे दी रूह जदों गुजरदी है जमीन दे जेड़े टुकड़े तो लंघदी है, जमीन बददुआवां देंदी है, आंदी है चंगा होया मर गया मगरों लत्ता साडे तो इंदी साडी जमीन इंदे तो पाक हो जाए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया है इस बंदे दी रूह नो पहले आसमान दी बुलंदी ते फरिश्ते ले जांदे ने, पहले आसमान ते पहुंचिया है, पुछिया जांदा है फलां फलां दा बेटा है, इंदे वास्ते दरवाजा बंद हो गया। ओ लोगों मैं नहीं कहंदा, रब दा कुरान कहंदा ला तुफत्तहु लहु अबवाबुस समाए वला यदखुलूनल जन्नता हत्ता यलिजल जबल फी सम्मिल खियार। इंदे वास्ते आसमान दे दरवाजे बंद हो गए। अल्लाह ने फरमाया ए जन्नत विच नहीं जाएगा, उन्नी देर जन्नत विच नहीं जा सकदा। फरमाया जिन्नी देर सुई दे सुराख विचों ऊंट ना गुजर जाए। ओ लोगों सारी जिंदगी कोशिश करता रहे, बंदा बड़ा बड़ा तजर्बेकार होए, बड़ा बड़ा साइंसदान क्यों ना होए, और कोई दुनिया दा इंसान सुई दे नक्के विचों ऊंट नहीं गुजार सकता। लख साइंसदानियां बरदा ले, मेरे खुदा ने कैसा हुक्म फरमाया, और जेड़ा मेरा बागी काफर ना फरमान है उन्नी देर जन्नत विच नहीं जाएगा जिन्नी देर फरमाया सुई दे विचों ऊंट दाखिल ना होवे, ना सुई दे नक्के विचों सुई दे सुराख विचों ऊंट दाखिल होवे, ना बेनमाज जन्नत में जाए, रब दा बागी जन्नत में जाए, एक काफर मुशरक जन्नत में जाए। आसमान दियां बुलंदियां तो अल्लाह हुक्म फरमाएगा इनदे वास्ते दरवाजे बंद कर दियो, इनदी रूह नू जमीन वल सुटिया जाए। मोमन नमाजी बने तेरी रूह जाए ते आसमान दे फरिश्ते इस्तकबाल करन ते सत्ते दरवाजे खुल जाए। बेनमाज मरते तुम ही जाना है, मर नमाजी भी जाना है। और कदी नमाजी नू भुखिया वेंदिया देखिया, नमाजी भी खांदा है, बेनमाजिया तू भी खाना है। और नमाजी भी कपड़े ते पहन दे, बेनमाजिया तू भी कपड़े पहने। नमाजी ने अगर हकल का भी और माड़ा लिबास भी पहने, मालिक का शुक्र अदा किया है। नमाजी ते मोमन बंदे नो अगर खाना अदना भी मिल गया, उन्हें अपने खालिक दा शुक्र अदा किया है। अल्लाह ने उन्होंने दुनिया दे भी इज्जत नाल हम किनार फरमाया, आखरत नू सलामियां फरिश्तियां दी अंदर अल्लाह उसनू जन्नत में दाखिल करेगा। इस बदनसीब बेनवाज इस काफर मुशरक दी रूह और रमजान दिया नमाजिया इबरत हासिल कर जा। नमाजी रमजान दिया बाकी 11 महीने नमाज तो गाफर रहने वाले डर
ڈر جا اللہ دے خوف تو، اللہ دے عذابہ تو۔ ایسے بد نصیب دی روح نو آسمان تو سٹیا جائے گا۔ اللہ نے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارةً اخری۔ ادھر دی میت نو، مومن دی میت نو قبر اندر پہنچایا گیا، جنازہ پڑھیا ہے، قبر وچ رکھیا گیا ہے۔ او اپنے ہتھاں دے نال چھوٹی جی قبر، مومن دی قبر بھی دنیا والیاں نے چھوٹی بنائی۔ او میاں کافر مشرک اللہ دے باغی دی قبر بھی لوگوں نے چھوٹی بنائی ہے، لیکن ایمان دی بہار دیکھ لے، اب ایمان صالح عمل صالح دی بہار دیکھ لے کتنی ہے۔ محبوب نے فرمایا مومن قبر میں چلا گیا ہے، منکر نکیر آئے، اسی اپنے پیاریاں تھی قبر تے مٹی پا دینے ہاں۔ میرے محبوب نے فرمایا مٹی پا کے جدوں ورثا 200 سجن ترن لگ دینے، انہاں دے پیراں دی آواز اللہ مردے نو قبر وچ سنا رہا ہے۔ منکر نکیر آ گئے، دو فرشتے، انہاں دی شکل بڑی ڈرونی ہے، انہاں دے لمبے لمبے ناخن نے قبر پھاڑ گئے، اور میرے تیرے سامنے اسی اوتے کھلوتے ہونے ہاں۔ اللہ میں تیری قدرت تو صدقے جاوا، اور ایمان لیا رب دیاں قدرتاں دے۔ فرمایا قبر پھاڑ کے اپنے ہتھاں دے نال اپنے منہ نال قبر پھاڑ کے فرشتے قبر میں داخل ہو جان گے۔ جیڑا ایمان والا ہے جدو قبر اندر فرشتے جان گے اینو اٹھان گے، اٹھ بھائی ذرا سوال و جواب کرنے دے، حساب و کتاب دے دے۔ میرے محبوب نے فرمایا مومن جدو قبر دے اندر اٹھایا جائے گا، ان دے سامنے سورج آئے گا، انج محسوس ہوئے گا جی میں سورج غروب ہو لگے ہے، عصر دی نماز دا وقت ہے۔ مومن اٹھے گا، فرشتے کہیں گے من ربوں کا، اے مومن کہے گا رک جاؤ میں تو آڈا جواب بات دیاں گا، پہلے میں نو عصر دی نماز پڑھ لین دیو۔ ہائے اور کدی تو بھی دکان تے کھلوتیا اے کیا ہوئے گاہک رک جا، اللہ دے کرو آواز پہ گئے، ان رب دی آواز تو میں کسے دی آواز نو ترجیح نہیں دے سکتا۔ چلا جا پہلے نماز پڑھاں گا پھر دکان چلاواں گا، پہلے نماز پڑھاں گا پھر کارخانہ چلاواں گا، پہلے حق رب دا ادا کراں گا۔ کدی تو بھی کہے، اگر کہے گا پھر تینوں کامیابیاں نے، اگر کہیں گا اذان دے وقت سب کچھ چھڑ کے اللہ دے گھر آئے گا، میرا مالک تینوں قبر اندر پھر توفیق دے گا۔ تو قبر اندر بھی جا کے کہیں گا رب دے فرشتے رک جاؤ، تو انو جواب تو آڑے سوال دا بات تے آگا، پہلے میری عصر دی نماز جا رہی ہے، میں نو عصر دی نماز پڑھ لین دے ہو۔ فرشتے کہیں گے تو بھی رک جا، نماز دا وقت چلا گیا، جو پڑھ لیا آج تیرا مالک تینوں نہ نمازاں دا سکون دے لگیا ہے۔ اور باپیا اولادہ تینوں قبر اندر سکون نہیں دینا، مومن ہے سوال جواب شروع ہو گئے۔ میرا تے ایمان ہے جیڑا قبر جا کے بھی آکھے گا اور رک جا مینوں نماز پڑھن دیو، اندے کولو فرشتہ حساب کی رہنا ہے۔ فرشتے پوچھن گے من ربوں کا، کیرا رب کون ہے؟ آکھے گا رب اللہ، میرا رب اللہ ہے۔ کون کہے گا؟ وہ کہے گا جن دے تے دنیا تے مشکل آئی ہے، انہیں آکھیا میرا رب اللہ ہے، میریاں مشکلہ ٹالے گا، میرا خدا ٹالے گا، مینوں اولاد دے گا، نہ میں کسے دربار تے جاوا، نہ کسے مزار تے جاوا، نہ کسے پیر تے قدمی بیٹھا، نہ تویز دی لوڑ ہے، میرا اولاد دے گا، میرا اللہ دے گا، میرا کاروبار چلائے گا، میرا اللہ چلائے گا، میری مشکل آسان کرے گا، میرا اللہ کرے گا۔ جن نے زندگی بھر رب رب کیتا ہوئے گا، اللہ اللہ کیتا ہوئے گا، رب ان دی لاج رکھے گا۔ وہ کہے گا اور آسان سوال ہے، معصوم بچے نو پچھیا جائے تیرا رب کون ہے؟ آج کہے گا، لیکن قبر اندر ہر بندہ جواب دے سکے گا۔ اللہ توفیق ہی انہوں دینی ہے جن نے رب دے نام دی لاج رکھی، دنیا تے اپنا تعلق اپنا ناتا رب نال جوڑے ہے۔ فرشتے نو کہے گا رب اللہ، میرا رب تے اللہ ہے، ماں دینوں کا، اچھا تیرا دین کیا ہے؟ اور فرشتہ جدو
جدو یہ سوال کرے گا حضرات ہر بندے نے اج تے سارے ہی آندے نے میں دین اسلام تے ہاں قبراں دا مجاور بھی کہندا ہے میں دین اسلام تے ہاں رب دا باغی بھی کہندا ہے میں دین اسلام تے ہاں شرک کر کر کے زندگی گزارن والا وہ بھی کہندا ہے میں دین اسلام تے ہاں لیکن قبر اندر جواب نہیں دے سکے گا جواب وہ دے گا جیڑا خالص دین اسلام تے چل کے اپنی زندگی گزارے گا فوراً بولے گا جدو فرشتہ کہے گا ما دینوں کا یہ کہے گا دین الاسلام میں دین اسلام تے ہاں تیسرا سوال ہوئے گا من نبیوں کا وہ تیرا نبی کون ہے تیرا رسول کون ہے آج سارے کہیں گے میرا نبی محمد مصطفیٰ ہے نبی بنیا لیکن طریقہ اپنا چلایا نبی پیغمبر نو منیا نماز پڑھی تے اپنی مرضی نال پیغمبر نبی نو منیا رسول پیغمبر نو منیا لیکن شادی بیاواں تے موقع تے اور کم کیتا تے اپنی مرضی نال کاروبار کیتا میرے پیغمبر تے حکم تے مطابق نہ کیتا دنیا تے نہیں منیا جواب نہیں دے سکے گا جن نے قدم قدم تے میرے آقا نو اپنا نمونہ سمجھیا نبی دی سیرت نو اپنایا پیغمبر دی سنت نو اپنایا خدا دی قسم قبر وچ فوراً بولے گا آکے گا میرا نبی محمد رسول اللہ کہو صلی اللہ سانو انہاں لوگاں وچ اٹھا لویں رب نے وعدہ کیتا ہے محمد نال یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ روح نکل دیا بھی ثابت قدمی رکھیا قبر میں سوال جواب دین دیا رب نے ثابت قدمی رکھیا فرشتہ کہے گا میں نو یقین سی واقعی تو سچ بول رہا ہے رب کہے گا میرے فرشتیوں یہ میرا بندہ سچا ہے اللہ تیرا سچا مومن بندہ ہے ان قبر چھوٹی ہے فرمایا 70 ہاتھ ان دی قبر نو کھول دیتا جائے 70 ہاتھ لمبی ان دی قبر کھل جائے گی اور چھوٹیاں قبرہ بنائیاں بیٹیاں نے لیکن جان والا ایمان عمل صالح دی دولت لے کے گیا ہے رب قبر فراغ کر دے گا اللہ فرمائے گا میرا بندہ ہے ان دی قبر اندر جلدی کرو جنت دا بستر بچھا دو اور تیری اس چٹائی نو کی جانے مومن جنت دا بستر بچھ گیا مومن دی قبر اندر ان دی قبر وال جنت دا دروازہ کھل گیا رب فرماندے نے میرے فرشتوں جلدی کرو میرے مومن نو جنتی لباس لے جاؤ جنتی لباس مومن نو پہنا کے قبر وچ سوا دیو اینو کہو ان سو جا جی میں دنیا تے دلہا یا دلہن سو جاندی ہے ان آرام دی نیند قبر وچ سو جا محبوب نے فرمایا مومن تے ویندیا بڑی پیاری صورت والا بڑی پیاری شکل والا مجسمہ انج چمکدا قبر دے اگے ان دے سامنے آئے گا پتر چلے گئے بھائی چلے گئے یار سجن دفن کر کے مٹی تھلے دبا کے چلے گئے اور لوگوں تیرے اعمال نے تیرا ساتھ نہ چھڑیا تیری نماز نے تیرا ساتھ نہ چھڑیا آقا فرماتے نے انج بندہ دیکھے گا دیکھ کے کہے گا تسی کون ہو تو کون ہے اتنی پیاری صورت والا اتنے پیارے شکل چہرے والا بول کے کہیں گے اے اللہ والے اسی تیرے نیک اعمال ہاں تیرے دنیا تے کیتے نیک اعمال ہاں اج تیری حفاظت واسطے آئے ہاں ماں پیغمبر نے فرمایا قبر اندر کدھر سجے نماز ہے کدھر کھپے زکات ہے کدھر روزہ ہے کدھر اللہ دا ذکر ہے کدھر قرآن دی تلاوت ہے ان دی حفاظت اج قبر وچ ماں نہیں کر رہے ان دی حفاظت کیتی نماز نے قبر اندر حفاظت ان دی بیٹیاں نہ کیتی قبر اندر حفاظت کیتی تیرے نیک اعمال نے قبر اندر حفاظت تیرے یارہ سجنہ نہ کیتی قبر اندر حفاظت کر رہے نے تیرے دنیا تے کیتے نیک اعمال تیری قبر اندر حفاظت کر رہے نے میرے آقا نے فرمایا او جیڑا بندہ رات نو سورہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر سورہ ملک جیڑا بندہ ہر روز سون لگیا پڑھیا کرو میریو ماں میریو بہنو صرف رمضان وچ قرآن نہیں
पूरी जिंदगी कुरान पढ़ो, फिर पहाड़ देखना अल्लाह किवें नसीब कर दे। नबी पाक ने फरमाया जेड़ा सौ लगिया सूरह बकरा दी सूरह मुल्क दी तिलावत करके सौ जाता है। बीबियों बहनों तुसी भी नोट करो, नबी पाक ने फरमाया कबर के अंदर अपने पढ़ने वाले दा इंज दिफा करेगी, इंज सूरत हिफाजत करेगी। और जिस तरह मुर्गी दुश्मन तो बचाओ दे अपने छोटे छोटे बच्चियां नू परा थले छुपा लेंदी है, फरमाया सूरह मुल्क भी अपने पढ़ने वालियां नू मुर्गी की तरह कबर अंदर अपने परा छुपाएगी, इनके करीब कोई अजाब नहीं आन देगी। ऐसे मोमन है जिन्हें दुनिया ते मेहनत की थी, नमाज पढ़ी, रोजा रखिया, कयाम किया, हज किया, ज़कात दी, सदका खैरात देंदा रहा। दूजे पासे वो बदनसीब है जिन्हें दुनिया ते किया आ जग मिठा अगला किस डिठा, मरोगे फिर वेखी जाएगी। और पापिया मरण तो लैके आखरत दा अजाब शुरू हो जाता है, आखरत दा इम्तिहान मौत तो शुरू हो जाता है। महबूब ने फरमाया कबर अंदर आए, बस 2-4 मिनट में गल पूरी करा। मैं चाहना कि शायद रमजान दा महीना है, आखिरी रोजा है, आखिरी जुमा है, मेरा कोई भुलिया भाई राह रख जाए, कोई हिदायत इख्तियार कर जाए, जहन्नम दा रस्ता तय करने वाला अज दा खुतबा सुन के जन्नत ते राह दा हमवार बन जाए, जन्नत ते राह दा मुतलाशी बन जाए, जन्नत दा मुसाफिर बन जाए, अल्लाह दी मुलाकात नू पसंद कर जाए। बागी है क़यामत, कबर में चला गया, इनू कबर में रखिया जाता है। मेरे महबूब ने फरमाया इनदे कोल मुनकर नकीर आए, बड़ी चीख धड़कदार आवाज मार के इनकी कबर में जाके इनू उठान के ईमान नाल गुजरा वालियो सोचना, एक बंदा तनहा कबर दे, एक बंदा अपनी कोठी के अंदर तनहा बैठा है, लैट चली जाए, अंधेरा छा जाए, मर्द होए या औरत होए, अंधेरा छा गए है भी तनहा, और अचानक कोई चीज रूनमा हो जाए, बड़ी उनकी सूरत बद होए, उनके चेहरे का हुलिया तब्दील होए, दंद बड़े बड़े होन, उनके डेले देख दी तरह होन, और एक गरजदार आवाज मार के उस बंदे नू बुलाए, उस औरत नू चीख मार के बड़ी गरजदार आवाज दे नाल उस नू पुकारे। जरा तसव्वुर कर तेरी कोठी दे अंदर बैठ के दुनिया ते तेरा की हाल हो जाएगा। और कबर दे अंदर महबूब ने फरमाया मुनकर नकीर बड़ी गरजदार आवाज दे नाल इस नू कहन के अच्छा खड़ा हो जा, उठ के हिसाबो किताब दे, कंब रहा है नाल इसकी कबर नू तंग कीता जा रहा है। नबी पाक ने फरमाया ये रब दा बागी ना फरमान है। फरिश्ता कहेगा मन रब्बो का, आखेगा हाँ हाँ लादरी, आए अज मैनू नहीं पता मेरा रब कौन है। तैनू पता किवें चले, तू दुनिया ते रब दी पहचान ही ना कीती पापिया, तू पहचान कीती दुकान दी, तू पहचान कीती कारोबार दी, तू पहचान कीती दुनिया ते लैन देन दी, तैनू मरना याद नहीं रहा, तैनू कबर याद हुंदी ते रब याद हुंदा। कहेगा हाँ हाँ लादरी, मैनू नहीं पता मेरा रब कौन है। माँ दीनों का, हाँ हाँ लादरी, मैनू पता ही नहीं दीन शह की है। मन नबियों का, तेरा नबी कौन है। हाँ हाँ लादरी, मैनू नहीं पता मेरा रसूल कौन, मेरा नबी कौन। रब फरमाएगा झूठा है, मार जदों कहेगा मैनू नहीं पता मेरा रसूल कौन है, मेरा नबी कौन है। गुजरा वालिया नोट कर ले, मेरे महबूब ने फरमाया ओ एक फरिश्ता जोर दी लोहे दा गज नू मारेगा, कबर दे अंदर लोहे दा गज इस बेनसीब नू मारेगा, इतनी जोर दी मारेगा, चीख मारेगा। एक कबर दे अंदर बदनसीब सिर्फ इनकी चीख इंसान ते जिन नहीं सुनते, बाकी कबर के अंदर जदों गज लोहे दा वजेगा ये चीख मारेगा। हर मखलूक चरिंदे परिंदे इस बेईमान दी चीखा सुन रहे होंगे। नबी पाक ने फरमाया सी सहाबा नो, मेरे सहाबा मैं रब नू कह के तुहानू कबर दा अजाब ते सुना देवा,
پر جے تسا آپ سو لیا تے اپنے مردیاں نو قبر میں دفن کرنا چھڑ دے ہوگے۔ پہلا گز وجیا ہے چیخ مارے گا۔ میرے محبوب نے فرمایا لوگو جس گز دے نال اس قبر دے اندر اللہ دے باغی نو مار پہ رہی ہے، او گز اگر کسے بڑے پہاڑ تے لیا کے ماریا جائے، ایک وجہ تے ایک ضرب دے نال پہاڑ ریزہ ریزہ ہو جائے۔ اللہ سانو محفوظ فرما لے۔ محبوب نے فرمایا حکم آئے گا، یہ میرا باغی نافرمان ہے، اس دی قبر نو تنگ کر دیو۔ قبر تنگ ہے، قبر وال جہنم دا دروازہ کھول دو۔ جہنم دا دروازہ کھل گیا، قبر اندر بستر جہنم دی اگ دا بچ گیا، اینو لباس جہنم دی اگ دا پہنا دیو۔ ان سڑ رہا ہے قبر دے اندر، اور اندہ جلنا میں تے تو نہیں دیکھ رہے۔ میرے محبوب صحابہ دے سامنے منبر تے بیٹھے نے، انج اللہ دے رسول اپنے ہتھا دیا گو انگلیاں اپنے ہتھا دیا انگلیاں پا گئے، محبوب نے کٹیا، فرمایا میرے صحابہ انج قبر شکنجے تے چال لے گی اللہ دے باغی نو، جدو کٹے گی شکنجہ قبر دا چڑھے گا، ادھر دیاں پسلیاں ادھر دیاں آپس وچ کھب جان گیاں، اتو مار پہ رہی ہے، ادھر پسلیاں کھب گیاں، وہ چیخا مارے گا، اتنا چلائے گا کہ ہر مخلوق اس دیاں چیخا سن رہی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قبر دے اندر عذاب آپ نو دکھایا گیا خواب دے اندر، فرماندے نے ایک بندہ لیٹیا ہے، دوسرا بھاری پتھر لے آ کے زور دی اس دے سر تے ماردا ہے، قبر دے وچ لیٹیا پتھر زور دی ماریا، اندہ سر کچھ لیا جاندہ ہے، ریزہ ریزہ ہو گیا، پتھر رٹ جاندہ ہے، وہ پتھر اٹھان جاندہ ہے، ان دے پتھر اٹھان دیا نو اندہ سر پھر ٹھیک ہو جاندہ ہے، وہ پھر ماردا ہے، قیامت تک انہوں اس طرح قبر وچ مار پیندی رہے گی۔ فرمایا کون ہے؟ اے اللہ دے رسول فرمایا وہ بد نصیب ہے جندہ سر نماز تو پارا رہا ہے، نماز تو پارا رہا، قرآن پڑھیا قرآن سنیا لیکن عمل کر کے نہیں بخایا۔ محبوب نے فرمایا ایک بندہ ایسا قبر دے اندر ہے، وراش تے لوہے دی کوئی چیز پا کے سجیوں پا کے انج کھچ کے گدی تک چیر دیتی جائے گی، ایدرو وراش پا کے گدی تک اس دی وراش نو چیریا جائے گا، پھر ٹھیک ہوئے گا، پھر چیرے گا، پھر ٹھیک وراشا ہون گیا، پھر چیریا جان گیا، قیامت تک کے عذاب ہو رہے ہیں۔ محبوب کون بد نصیب ہے؟ فرمایا وہ بدبخت ہے جڑا دنیا تے لوگاں دیاں چگلیاں کردا سی۔ بچ جاؤ چگل خورو، مرد ہوئے یا عورت ہوئے، چگل خور دا انجام بہت برا ہوئے گا۔ چگلی کرنے والے نو سزا قبر وچے قیامت تک ملے گی، اگے جا کے پھر جہنم دا عذاب جو ہونا ہے وہ تے ہونا ہی ہونا ہے۔ اس واسطے میرے بھائی جھوٹ تو بچو، چگل خوری تو بچ جاؤ، جھوٹ بندے جھوٹے بندے دا انجام بہت برا ہوئے گا۔ چگر خور نو اللہ قبر دے اندر عذاب پہنچائے گا۔ نبی پاک نے فرمایا قبر اندر جیڑا سپ تے جیڑا ٹھواں اس اللہ دے نافرمان باغی دی لاش تے چھڑیا جانا ہے، او سپ یا ٹھواں قبر تو باہر نکل کے ایک پھوک مار دے، دنیا دی ہر ہری شے خشک ہو جائے۔ ہائے اللہ سانو محفوظ فرمانا۔ بھائیو اجے بھی کوئی بے نماز رہے تے اس دی مرضی، کوئی قیامت نو یہ نہیں کہہ سکے گا ہو مکی مسجد کے اندر آنے والوں مردوں عورتاں جے، کوئی یہ نہیں کہے گا اللہ سانو پتہ نہیں سی چلیا، انہاں عذاباں دا دکھاں دا تے سانو کسے دکھیا ہی نہیں سی، پتہ چل گیا ہے۔ اس تو بعد اگر کوئی بے نماز رہے، ذکر تو غافل رہے، قرآن دی تلاوت تو غافل رہا، انجام بہت برا ہوئے گا۔ دنیا کی زندگی عارضی ہے، آخرت دی زندگی ہمیشہ علی بھائیو عارضی زندگی دی اندر دنیا دی آخرت دی زندگی نو سوارو، دنیا واسطے دوڑا نہ لگاؤ، دنیا واسطے دوڑ لگائی دنیا تے رہ جائے، آخرت واسطے دوڑ لگا لے، میرا مالک انشاءاللہ تینو جنت دے محل نصیب فرما دے گا۔ اللہ کو دعا ہے اللہ میں نو تو انو قرآن سمجھ کے اس دے اتے عمل کر کے دین دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا
ان الحمدللہ رب العالمین.